اسلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے نال پہلے ساڈے چینل نوں کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن دے بٹن نوں کر دیو پریس تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو ماشاءاللہ دوسرے صوبے دے چوٹیاں لے کے آئے ہیں، ماشاءاللہ بڑیاں نسل ذات والیاں تے بڑیاں چنگیاں چوٹیاں نے سمن آ رہی ہیں۔ ایک نمبر تے دوستو ہے والی چوٹی ماشاءاللہ، دوسرا صوبہ ہے نا سنا ہے، پہلے کیمرہ مین سر منہ دکھا دینا چوٹی کا۔ دوست دیکھ لو ماشاء اللہ چنگا چڈا ہے چوٹی تھلے، اے بٹن دیکھ لو تھان ماشاء اللہ مٹھ بھر کا لگیا ہوا ہے، تو چنگی نسل ذات والی چوٹی ہے۔ دوسرا صوبہ ہی ہے نا چوٹی کا، دوجے سوے دوستو سون تے کنے دن لیندی ہے، یہ آپ اندا مالک کو پوچھا گے۔ باقی چڈا دیکھ لو ماشاء اللہ دوستو چوٹی تھلے بڑا ہے، ٹھیک ہے اے دوستو دوسرے اے پہلے نمبر والی چوٹی ہے، تو اندر نال ہی اے دیکھ لو دوستو ایک دوسرے نمبر تے چوٹی کھڑی ہے، اندر بھی دوسرا سوا نا، اے بھی دوستو دوسرے سوے دی چوٹی ہے، اندر دوویں چٹیاں سفید اکھاں نے چور کنڈے سنگھ نے اندر، تو دوسرا سوا سونا چوٹی نے پچھلے دوستو پیر اندر دوویں چٹے نے کھور، تو باقی اندر بھی تھن دیکھ لو ماشاء اللہ دوستو، اندر بھی مٹھ بھر کا تھن لگا سونا تھن لگا، ایک پرا نکی جی بچی ہے اے دیکھ لو، باقی تھن چڑھنا اندر بھی سونا لگا ہے دوستو۔ قیمت آپ ان کی بھی مالک کو پوچھا گیا، تو ان کی بھی مالک کو پوچھا گیا، یہ بھی ویر سانو ماڑا گنا ٹور کے دکھاو ان، یہ بھی دوست دوجن چوٹی ہے، یہ میرا خیال ہے کچھ واہ دن لینی ہے، یہ لے آؤ ویر جگہ ہے دو، یہ بھی دوست دوجن چوٹی ہے، تو جیڑی اے والی اسی دکھائی ہے دوستو اے بھی دوجن چوٹی، تو ہونا مالک نہ گل کر لینا بھی کی حساب تھا بے مظہر بھائی اگی آ جائے، ہاں جی مظہر بھائی جیڑی کہ اسی اے پہلے نمبر دکھائیے جیڑی سون بالکل تیار ہے، دن کنے لیندی سون تے دن لیندی اٹھ دن، اٹھ کو دن، اٹھ تو نو دن دوستو، اٹھ تو نو دن دس رہے نے اے والی چوٹی نوں، دوسرا صبح دس رہے نے، تے اٹھ نو دن سون تے کہندے نے لیندی ہے، تے تقریباً دودھ کنا کو کردی رہی ہے پہلے صبح، پہلے سوئے کر دی رہی ہے تقریباً 16 لیٹر، سوری 15 لیٹر، 15 لیٹر دو ٹائم دوستو، دو ٹائم پہلے سوئے 15 لیٹر دودھ آسرے نے سون تے 8 دن لین دی، تے اندی ویر قیمت کنی ہے؟ قیمت 2,50,000، 2,50,000 رہن دا، تے جیڑی اسی او دوجن چوٹی دکھائی ہے او کنے دن سون تے لین دی؟ او لین دی ہے 22 دن، 22 دن، ان دی کنی قیمت ہے؟ ان دی قیمت 2,30,000، 2,30,000، ایک دا 2.5 لاکھ، ایک دا 2,30,000 ہے، تینا جی پیار محبت ہے کو کر لے سائیں ماڑا موٹا دوستو، ایک چوٹی دی 2.5 لاکھ قیمت کہہ رہے ہیں، ایس والی دی اس دی 2,30,000 روپے قیمت کہہ رہے ہیں، پیار محبت کہہ رہے ہیں، کر لا کے انہاں جو اگرچہ جانوراں جو کوئی جانور کسی میرے دوست بھائی نوں پسند آوے تے ساڈے نال رابطہ کرے، ساڈا رابطہ نمبر ہے 0304-9613-234، ساڈا رابطہ نمبر ہے، تے مزید ساڈی اگلی ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں کرو سبسکرائب، تے ملنے ہیں ایک نویں ویڈیو دے نال، اللہ حافظ۔